اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمتا للعالمین آمنت باللہ صدق اللہ مولانا العظیم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. حضور دے عاشق بیٹھے ہو محبت میں پڑھ گنو الصلاة والسلام علیک یا سیدی یا رحمتا للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا امام الانبیاء والمرسلین. احباب دی وقار سب تو پہلے تمام دوستان و السلام علیکم. سلام دے بعد دلی دعا ہے مالک لم یزل خالق ارض و سما حضور دن نالین دا صدقہ اج دیئے بابرکت محفل اپنی عظیم بارگاہ منظور و قبول فرماوے. جنہ دوستان قدردانہ برادرم بھائی محمد رمضان اور ان برادران رل مل کے سرکار دی عظیم بارگاہ چ اپنی نوکری پیش کی تھی. اللہ کریم تمام کو اجر عظیم عطا فرماوے. جڑے احباب چل کے آئے ہو میں سمیت اللہ قدم قدم تے لکھاں کروڑاں نیکیاں عطا فرماوے. میرے برادر اصغر بھائی محمد عمیر اور برادرم بھائی محمد صفدر صاحب نے اپنی محبتوں نے اظہار کیتا. بندہ نچید حاضر ہویا. مختصر جی حاضری ہے. میں کوئی نبل نعت خان نہیں. میرے تو پہلے آپ دی علاقے دی عظیم شخصیت برادرم بھائی محمد آصف صاحب نے بڑا عالمانہ خطاب فرمایا. میرے تو بعد انشاءاللہ میرے مسلک دا عظیم پھول تحریک لبیک دا پھول حضرت علامہ مولانا فیضان الحسن صاحب او تشریف فرماہن. انشاءاللہ انہوں دا نورانی وجدانی بیان ہو سی محبت سماعت فرمائے سو. اگر ایک گزارش میری تھوڑے تھوڑے نال تھی آؤ تو کچھ سردی دا بچائی تھی ویسی تو محفل دا رنگی بنا ویسی ماشاءاللہ میں تھوڑے تھوڑے اگاں ٹور پوسو تا رنگ الگ پوسی محبت ماشاءاللہ سرکار دے ذکر آئیو. انشاءاللہ بھلے گناہگار ہیں سیاہکار ہیں لیکن میدان معاشر اللہ دے محبوب دی عظیم بارگاہ اتنا تعاذ کرے سو سونیا اساں ہر رات پورا مہینہ میلاد شریف دا تیرا نا چویچیا نیندر چھوڑ کے دے محفل آویں دیا سے ضرور کرم نوازی کرے سن انشاءاللہ. مختصر دی حاضری ہے. الف تے میم دا پیار پیار نتو سمیم دے سار تے تاجے. حاضری میری شروع بلا تمہید سرکار دے آل دے پھول دے کلام دو اپنی حضر آغاز کرنا چاہنا کہ الف تے میم دا پیار پیار نتو سمیم دے سار تے تاجے. میم ہے رہبر آتے میم ہے ہادی تے اسے میم دا جگ وچ راجے اور اسے میم دی خاطر تھئی خلقت پیدا تے اسے میم دا جگ محتاجے. بسم اللہ روز قیامت دے ساری میم دے گل وچ لاجے. بسم اللہ روز قیامت دے ساری میم دے گل وچ لاجے. اور پیر سید گامن شاہ رحمت اللہ علیہ آپ فرمائندے ہوندے ہیں کہ میم دا شان کیا پوچھ دے ملا رب تسبیح میم دی پڑھ دے. میم دے در دربان ملک سب سیس نوا آ کھڑ دے اور وانگ بلال رنگیچ میں دے جیڑا دامن میم دا پھڑ دے. گامن شاہ جائے میم سنیان گدھا ان پوچھیا جنت وڑ دے. گامن شاہ جائے میم سنیان گدھا ان پوچھیا جنت وڑ دے. اور میم دا شان جے میم کو حاکم نہ منیوں ہاتھ دھو باسے ایمان کنو. جے میم دے در تھوں مارا گیوں کچھ مل سیا نا رحمان کنو. اور جائیں ادب حضور دا نہیں کیتا اون سبق پڑھے شیطان کنو. رکھ حافظ صبح محمد دی بچ پوسے ہر نقصان کنو. رکھ حافظ صبح محمد دی بچ پوسے ہر نقصان کنو. بچ پوسے ہر نقصان کروں تو محنت کرتے محنت دا سلا جانے خدا جانے. شاکر شجابادی تو محنت کرتے محنت دا سلا جانے خدا جانے. تو دیوا بال کے رکشا ہوا جانے خدا جانے. اور اے پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں میں دی. علماء موجود ان بندہ دنیا تے دعا منگے دعا قبول نہ تھیوے. میدان معاشر اللہ تعالیٰ فرمائسی فرشتہ کو این دنیا تے دعاواں منگیاں دعاواں قبول نہ تھیاں. جتنیاں دعاواں انیاں قبول نہیں تھیاں انہاں دعاواں دے بدلے اتنیاں ہی کو نیکیاں عطا فرما دیو. تا بندہ اللہ دی عظیم بارگاہ عرض کرے سی کہ اللہ کریا دنیا تے ہکے قبول نہ تھیوے آج چلو مل پوے نا کہ پوری تھیوے نہ تھیوے مگر بیکار نہیں میں دی. دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے. دعا شاکر تو منگی رکھ دعا جانے خدا جانے. اور پاکستان دے وستے پلیتیاں کو مکا دے وہ شاکر اثار نال مخاطب ہویا کہ کیڑا چنگا ملک کے کلمے دینا تو بنے. پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ. بابا خادم حسین رضوی آپ فرمائیں دے کہ دل تے ہاتھ رکھ سچ سچ دس ہے مسلمان دا مطلب کیا. یہ عشق نبی نہیں سینے وچ وط راز ایمان دا مطلب کیا. اویں ہندوستان ٹھیکا سے اتنے نقصان دا مطلب کیا. اتھا پاک نبی دی عزت نہیں ہوں پاکستان دا مطلب کیا. لوگ حضور دیاں گستاخیاں کریں تے اساں چپ کر کے بیٹھے رہوں بات چاستہ نہیں آندی. اتھا محمد اللہ چھوڑ سبحان اللہ. اے پاکستان دے وستے
پلیتیاں کو مکا دے وہ نتاں دے بھی یہ نہ رکھے انہوں کو ولا دے وہ کہ جائیں انہاں پاکستان دا رکھے کیڑا سونا نہ رکھے جو تساں دل حسد رکھو ہک بیرا منافقت رکھو تو انہوں کو بہتر ہے انہوں کو ولا دے وہ اے پاکستان دے وسجے پلیتیاں کو مکا دے وہ نتاں دے بھی یہ نہ رکھے انہوں کو ولا دے وہ اتے انصاف دا پرچم توجہ میرے والوے انشاءاللہ مہمان آندے راسن اتے انصاف دا پرچم تلے انصاف وکدا پے ایہو جئی ہر عدالت کو بمائے عملہ اڑا دے وہ ایہو جئی ہر عدالت کو بمائے عملہ اڑا دے وہ اور شان صحابہ سماعت فرماؤ جندہ لقب فاروق اعظم ہے ہر بدم دے وچ زی شان ہے جائیں دین تو گھر قربان کی تے او مرد نا عثمان ہے اساں ہیں حبدار شریفاں دے صدیق دا بہو احسان ہے جڑا شان علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ نادان ہے جڑا شان علی تو سڑدا ہے ساڈی سمجھ دے وچ نادان ہے یاراں کو یاری دی راہ مل گئی ہے نگاہ وچ نگاہ مل گئی ہے ساکو جالی چمن دی اجازت نہیں ملدی ساکو جالی چمن دی اجازت نہیں ملدی اونا کی تو سمن دی جھا مل گئی ہے اور میں سب آپ جانتے ہو اصلاح معاشرہ دے نال چلتا رہنا ایک ربائی دیونا چاہنا اسا لوگ منہ ملازد پائے گئے ہیں کل خانی ہوئے بھامیں شادی ہوئے امیران کان علیدہ انتظام کہ غریب شودے دھکے کھاویں سرکار نے تو فرمایا کہ غریبان دے نال محبت کرو اللہ ارادی تھی سی میں ارادی تھی سا کہ اساں غریبان کو حقارت نگاہ نہ لے دیں میں ایک منظر پیش کرنے انشاءاللہ تیرے معاشرے دے حساب روسی سن سے تیرے ایمان تازہ اسی گئی پننی پہنچ ولیم میں تے ہک وسجے گھر دی شادی ہے یہ کوئی دنیاوی جملہ نہیں سن سے تے انشاءاللہ تیرے ہاں ٹھر پوچھے نبی دے عاشق کے آگی آئی گئی پننی پہنچ ولیم میں تے ہک وسجے گھر دی شادی ہے سارے کو شادی ہوئے کہ فقیر منگن والے آندن اور سوال کریں دن میاں جڑی بچی ہوئی استعمال شدہ تھوڑے کو کھانا باقی ہے جڑا تساں پہلے استعمال جب کو اساں بچہ تا دیں ایہو دے ہوتا تلو سارے بال کھاسن دے دعا کرے سن گئی پھرنی پہنچ ولی میں تے ایک وسجے گھر دی شادی ہے جونج ساتون کاپیا چلدا ہا پئی کھاندی خل خدا دی ہے اور میرے بال بھی ہوشن بک کو لوں پوری توجہ میرے بال بھی ہوشن بک کو لوں شے جھوٹی دیو رو آدھی ہے او کو فرحت لکمہ نہیں ملیا بھامے بعد کتیاں کھا دی آئی و دیگر لے کتن تک ہتے سنجا تے غریبہ کو نہ دے دے او کو فرحت لکمہ نہیں ملیا بھامے بعد کتیاں کھا دی آئی میں انشاءاللہ ہر لفظ دی میدان ہو ساں میں چلتا رہتا اصلاح معاشرہ نال کہ خوش آمد دنارے آوازاں کی ہاں ہن دکھاوے دیا نظراں نیازاں کی ہاں ہن جندے دار تے مزدور بھوک کولو مر گئے او ظالم دیا روزے نمازاں کی ہاں ہن جندے دار تے مزدور بھوک کولو مر گئے او ظالم دیا روزے نمازاں کی ہاں ہن بس محبت نال آقا جدات تے درود پاک دا نظرانہ پیش کرو سرکار دا فرمان مولا علی روایت کریں دن اللہ تعالیٰ فرمائیں دے بندے جڑا میرے تے بھروسہ رکھسن توقع رکھسن میں انہاں کو ایمیں رزق دے ساں جی میں پرندہ کو دینا پکھواں دا کوئی کاروبار نہیں کوئی بزنس نہیں کوئی زمیندارہ نہیں لیکن اللہ دی ذات دا بھروسہ ہے اسا لوگ جڑا دا خدا دا دار چھوڑے باما جو 100 بوری سٹاک تھئی پئی ہے جندے کولو پوچھ حال نہیں سادہ کوئی حال نہیں اللہ دبانا خدا نو بھول گیا خدا پتھر کیڑے کو رزق دیندے تے کو نہیں دیندا دوسرا شعر اصلاح معاشرہ سماعت فرماؤ او تو بعد انشاءاللہ سرکار دا جشن